جو کچھ لکھیا وچ نصیب ساڈے جو کچھ لکھیا وچ نصیب ساڈے اوہو تو لینا اوہو میں لینا تیریاں میریاں آکڑاں کس کارے نہ تو رہنا نہ میں رہنا تے جو کچھ گزرنی ہے جان اپنی تے جو کچھ گزرنی ہے جان اپنی اوہو تو سینا اوہو میں سینا تیرا میرا مسافرہ کی جھگڑا نہ تو رہنا نہ میں رہنا حضرات ہر قسم دی حمد و ثنا تعریفات کبریائی بڑھائی یکتائی تنہائی وحدانیت الوہیت ساری کائنات دے بادشاہ شہنشاہ دستگیر علی کل شیء قدیر فعال لما یرید نحن اقرب الیہ من حبل الورید دی ذات واسطے خاص درود و سلام امام کائنات امام اعظم مرشد آدم سیدنا جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات گرامی تھے بیس بند کر دیو ساری ٹریبل کھول دیو آواز سیٹ کرو جس بادشاہ نے سانو اپنے گھر اندر آؤن دی توفیق عطا فرمائی ہے اللہ ساڈا سب دا بیٹھنا سننا سنانا خالصتاً اپنے دربار اندر قبول و منظور فرمائے حضرات اج دا خطبہ جمعۃ المبارک دی وسادت نال جو بڑا اہم عنوان پیغام تساں احباب دیاں چولیاں دی زینت بنانا چاہنا جو بھی انسان دنیا تے آیا ایک نہ ایک دن اس دنیا نو چھوڑ کے چلے جانا ہے ہمیشہ رہن واسطے کوئی نہیں آیا اللہ پاک نے 27واں پارہ سورۃ رحمان ہے اللہ نے واضح اس مقام تے اس بات دا ذکر فرمایا کل من علیہا فان ویبقا وجہ ربک ذو الجلال والاکرام فرمایا دنیا اندر اے محل چبارے بلڈگاں بڑے بڑے سب ختم ہو جائے گا اللہ اس روح زمین تے بقا رہن والی ذات کے لیے فرمایا وَيَبْقَى وَجْهُ رَبِّكَ ذُو الْجَلَالِ وَالْإِكْرَامِ اس دنیا دے اندر ایک ذات نے رہنا ہے جڑی رب العالمین دی ذات ہے اونا تو علاوہ اے ساری دنیا تو انسان ختم ہو جان گے نبی پاک نے فرمایا بارش دا نزول ہوئے گا اے سارے پہاڑ پدری زمین ہو جائے گی بارش 40 دن روح زمین تے بارش ہوندی رہے گی اے اللہ دی زمین تے ہر طرف پانی ہی پانی ہوئے گا حضرات لیکن اپنے آپ تے بندہ مان کرنے والا اور اپنی ساواں تے مان اپنی جوانی تے مان کرنے والا فرمایا کسے ہمیشہ اس دنیا تے پکا ڈیرہ نہیں لانا ایک نہ ایک دن موت دے نال ملاقات کر کے رہنا ہے اور مرن تو بعد چونکہ ساڑھے بڑیا اس دنیا تو جانا ہے جڑا بندہ مر جاندہ ہے اللہ پاک نے اونا دے کچھ حقوق بیان فرمائے نے باپ چلا گیا ماں چلی گئی ویر چلا گیا چاچا فوت ہو گیا بہن چلی گئی اللہ پاک نے جڑے عزت والے رشتہ دار فوت ہو جاون اللہ نے اونا دے کچھ حقوق دا ذکر فرمایا قرآن پاک اندر اور فرمایا والذین آمنوا واتبعتهم ذریتهم بإیمان الحقنا بهم
فرمایا جڑے ٹر جاندے نے اونا دی اولاد اگر اونا تے جیسا ایمان اونا دی اپنے نیک ماں باپ دی پیروی کرے گی اللہ پاک فوت ہون تو بعد انہاں نو آپس دے اندر ملا دین گے جڑیاں نیک روحاں ہوندیاں نے اونا دیاں بعد اندر ملاقاتاں ہوندیاں نے فرمایا کل امرئ بما کسب رہین اور کئی لوگ اپنے اعمال دی وجہ تو جہنم اندر چلے جان گے اللہ دے عذاب دی گرفت اندر آ جان گے حضرات مرن تو بعد چند حقوق نبی پاک علیہ السلام نے بیان فرمائے نے فرمایا جدو بندہ فوت ہو جاندہ ہے تے نیک لوگ جڑے نے نیک روحاں انہاں دی ملاقات ہوندی ہے تے جدو ملاقات ہوندی ہے تے آندے نے سنا او فلاں بندے دا کی حال ہے او کی پیا کردا سی او فلاں بندہ زندہ ہے یا فوت ہو گیا ہے وہ آندہ یار میرے تو پہلا وہ بندہ فوت ہو گیا لیکن ساڈے نالوں دی ملاقات نہیں ہوئی انج لگدا ہے جویں اللہ دی جہنم اندر چلا گیا ہے فرمایا سی ملاقات کروانے ہاں فرمایا جڑا بندہ نیک ہوندہ ہے اپنے نیک لوگاں نال ملاقات کردہ ہے فَإِن كَانَ خَيْرًا فَرِحُوا فَاسْتَبْشِرُوا بِهَا فرمایا وہ آپس سے پھر گلہ کر دینے یار پتہ نہیں گناہاں دی وجہ تو جہنم اندر چلا گیا ہجے تک ایتھے نہیں آیا پھر او دے واسطے دعا کر دینے اللہم الہمہ خیرا اللہ دے نال خیر والا معاملہ فرما حضرات توجہ کرنا ذرا اتو ثابت ہویا کہ جڑیاں نیک روحاں ہوندیاں نے مرن تو بعد اونا دی آپس اندر ملاقات ہوندی ہے اور چند حقوق جو نبی پاک علیہ السلام نے بیان فرمائے نے میری دعائے اللہ میں جو کچھ بیان کرا اللہ میرے سمیت سنو سارے انو عمل دی توفیق عطا فرمائے اللہ پاک دے قرآن پاک وال غور کرنا درا بڑے احسن انداز دے نال اللہ پاک نے قرآن پاک اندر اس عنوان اس موضوع نو بیان فرمایا میری دعائے اللہ منو صحیح بیان کرم دی توفیق عطا فرمائے سن سنا کے اللہ عمل دی توفیق عطا فرمائے قرآن پاک دے لفظ عمل غور کرنا درا عزیزان من آمریا مسلمان میرا رب دے نبی جگ دے نبی کائنات دے امام محمد الرسول اللہ سارے محبت نال ادب نال کہہ دیو صلی اللہ علیہ وسلم میرے پیغمبر دے قلب اطہر دے کائنات دے بادشاہ نے قرآن نازل فرمایا اللہ دے قرآن والغور کرے آجے 28واں پارا کائنات دے بادشاہ فرمان دینے فرمایا یا ایوہ الذین آمنوا اتقوا اللہ فرمایا ایمان والیو آمنوا اتقوا اللہ ڈر جاؤ اس کائنات دے بادشاہ دے کولو وَلْتَنْظُرْ آمنوا اتقوا اللہ وَلْتَنْظُرْ نَفْسٌ مَّا قَدَّمَتْ لِغَدٍ فرمایا اپنے کل واسطے کچھ کر لو ڈر جاؤ اللہ کولو تے اپنے کل واسطے تیاریاں کر لو اپنے کل واسطے فرمایا وَاتَّقُوا اللَّهَ إِنَّ اللَّهَ خَبِيرٌ بِمَا تَعْمَلُونَ فرمایا اللہ او جاندائے او جو کچھ تسی زندگی دے اندر اپنی خواہشاتاں دے اندر او جو کچھ تسی کر دیو فرمایا اللہ دے کولوں ڈر جاؤ اے ہمیشہ رہن والی زندگی کوئی نہیں اے زندگی دے اندر ایک گل یاد رکھے آجے فرمایا ایک دن آن والا وے اے ہمیشہ دی زندگی نہیں بقا رہن والی زندگی نہیں فرمایا تُسا مر جانا اس تو بعد عمل چنگے ہونگے جنت مندے ہونگے جہنم میں اور قبر اندر تے بندے دے عمالی کم آنے نے ایک دن پتہ جدوں ٹور جانا اللہ پاک نے فرمایا اور محبت نال ترجمہ سنیا جدرا تیری اور میری حقیقت کی یہ لوگوں
توجہ کرنا ذرا اے قبراں دے تھلے جدوں ڈیرا میرا ہونا ہے قبراں دے تھلے جدوں ڈیرا ساڈا ہونا ہے اے کنے یاد کرنا تے کنے سانو رونا ہے اے قبراں دے تھلے جدوں ڈیرا ساڈا ہونا ہے اے کنے یاد کرنا تے کنے سانو رونا ہے اے بڑے بڑے راجیانو موت نے نہ چھوڑیا اوے آ جانا ویلے جدوں کسے نو نہ چھوڑیا اے قبراں دے تھلے جدوں ڈیرا ساڈا ہونا ہے اوے کنے یاد کرنا تے کنے سانو رونا ہے فرمایا ایک دن ہر انسان نے مر جانا ہے اور مرن تو بعد توجہ کرنا نبی پاک جناب محمد ذرا اسکو صلی اللہ علیہ وسلم نے مرن والے دے چند حقوق بیان فرمائے نے عزیزان من میرے مسلمان میرا اس بات وال غور کرنا توجہ کرنا ذرا میرے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم فرمان دینے پہلے رب دا قرآن سنیا جی خالق کی کائنات فرمان دینے فرمایا جڑا بندہ فوت ہو جاندہ ٹر جاندہ بھی دنیا تو مالک کی کائنات دا قرآن اس باب دا ذکر کر رہا بھی فرمایا والذین جاؤ من بعدہم یقولون ربنا اغفر لنا ولإخواننا الذین سبقونا بالایمان ولا تجعل فی قلوبنا غلا للذین آمنوا ربنا انکا رؤوف الرحیم فرمایا جڑو بندہ فوت ہو جاندہ سب تو پہلا حق اے بھی بندہ میری عبدیرہ ہاسپیٹل دے اندر یا اپنے گھر دے اندر آخری ایام دے اندر فرمایا او دی اعتماد داری واسطے جانا میں میری پاک پیغمبر علیہ السلام نو پتا چلے آوے ایک میرا غلام ہے ایک میرا جانی ساری کون ہے اور جنہوں حضرت ابو سلمہ کیا جاندہ رضی اللہ تعالی عنہ آقا علیہ السلام نو کسے دسے آوے سونے ابو سلمہ بڑا بیمار ہو گیا وے اے مسلمانوں میرے پیغمبر علیہ السلام جیڑے نے ہر ایک دا غم جیڑا وے میرے آقا اپنا سمجھیا کر دے سن ہر ایک دیاں تکلیفاں میرے نبی اپنیاں سمجھیا کر دے سن آقا جلدی نال نکلے نے کہ میرا غلام بیمار ہویا وے میرے عبیرہ چل دیاں میرے نبی دا ایک قدم اندر ایک قدم باہر ابو سلمہ دی وفات ہو جام دیئے روح پرواد کر جام دیئے تے میرے آقا جلدی نل قریب آئے نے آقا علیہ السلام نے ویکھیا تے میرے پیغمبر دیاں اکھیاں برس گئیاں نے میرے آقا علیہ السلام نے ویکھیا ابو سلمہ دیاں اکھیاں کھلیاں نے ہاسپیٹلاں دے اندر جدوں ساڈے پیارے ٹر جام دے نے تے اکھیاں کھلیاں ہی رہ جام دیاں نے میرے آقا نے آکھیا وے میرے آقا علیہ السلام فرمان دے نے سرکار مدینہ امام الانبیاء فرمان دے نے اور جدوں بندے دی روح نکل دیئے نا تے اکھیاں ویندیاں
دیاں نے تے رو دا پچھا کر دیاں نے جڑیاں اکھاں نے میرے آقا آئے نے ابو سلمہ دیاں اکھیاں بند کی دیاں نے آقا فرماندے نے انا للہ و انا الیہ راجعون میرے ابیرا پہلا حق ایوے میرے ابیرا پیارا ٹھر جاوے اے دعا پڑھ کے او دیاں اکھیاں نو بند کر دیتا جاوے دوسرا حق سنیا جی جگام دے پیر علیہ السلام فرمام دینے فرمایا جڑی میت نہ میت فوت ہون والا پاویں تیرا باپ یا تیری والدہ یا تیرا بھائی یا بہن فرمایا سب تو پہلا اپنے پیارے آمدہ قرضہ ادا کیتا جاوے میرے ابیرا اللہ دا قرضہ بھی دیتا جاوے بندے آمدہ حق بھی دیتا جاوے آقا دے صحابہ کہندے نے سونیا فدا کا امی و ابی یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم اللہ نبی جی بندے آمدہ قرضہ بندے آمدہ حق تے سمجھ آمدیے اللہ دا حق کمیں ادا کیتا جاوے اللہ دا قرضہ کمیں ادا کیتا جاوے سرکار مدینہ امام الانبیاء فرمان دینے فرمایا مرن والا بندہ کوئی بھی دل دے اندر خواہش رکھ دے یا منت مان داوے میں فلاں تاریخ نو روزہ رکھاں گا میں فلاں بندے نال تعامل کراں گا میں فلاں غریب نال نیکی کراں گا فرمایا میں وہ دل اندر رکھ دے اللہ میں حج کراں گا عمرہ کراں گا اور جڑا اللہ دے نال وعدہ کر دے لیکن زندگی وفا نہیں کر دی میری ابیرا فرمایا اللہ دے کولوں انہیں منت منی ہے لیکن فوت ہو گیا بھی میری آقا علیہ السلام فرمان دینے فرمایا او دی آخری خواہش نو پوریاں کیتا جاوے آقا دا غلام حدیث سنیا جی میری ابیرا سمجھ آ جاوے گی حضرت ابن عباس رضی اللہ تعالی عنہ فرمان دینے میرے پیغمبر دے کولنا ایک خاتون آئیے عورت آئیے نا آندھیے سونے میری والدہ ایک دن سمندر دا سفر کر رہی ہے اور سمندر دا سفر کر دیا رستے دے اندر طوفان آیا وے تے میری والدہ کہندی اللہ مینو اینا طوفان تے اینا سمندر دیا اللہ حرام دے کولوں بچا لے اللہ میں جے زندہ رہی تے میں ایک مہینہ روزے رکھاں گی منت من لیا دیے سونیا میری والدہ گھر آئیے چند دن گزر گئے میری اماں فوت ہو گئی ہے میری اماں ٹھر گئی ہے آقا فرمان دینے جڑیوں نے منت منی سینا او پوری کی تھی جاوے اولاد پوری کر سک دیے ماں باپ ٹھر جاملنا سب تو پہلا بندیاں دا قرضہ ادا کرنا او اللہ دا حق بھی اللہ دا قرضہ بھی ادا کرنا میرے ابیرا توجہ کرنا لراؤ میرے آقا فرمان دینے اور جڑا مرن والا ٹور جاندہ او دے قرضے اندر دیران نہ کرے آجے فوری قرض مرن والے دا ادا کر دیتا جائے اے پہلا حق میرے پاک پیغمبر جناب محمد یار محفل نو مجلس نو برکت بنان واسطے بار بار نبی دی ذات درود پڑھیا کر جناب محمد صلی اللہ علیہ وسلم دا ایک غلام حضرت جابر رضی اللہ تعالی عنہ فوت ہوئے نے انام دا بیٹا عبداللہ میرے آقا دے کھول آیا وے ہم دا سونیا اللہ دے نبی نے میرا باپ فوت ہو گیا وے میرے باپ دے سر تے کردہ بڑا سی اللہ دے پیغمبر ساڑا ایک باغ خجور
کھجوراں والا اللہ دے نبی دی میں میرا باپ فوت ہویا تے جامدہ جامدہ مینوں نصیحتاں کر گیا وے آکھیا میرے بیٹے عبداللہ پتہ نہیں زندگی وفا کرے کہ نہ کرے ایک پانی دا بلبل ہے زندگی جڑی اوے پتہ نہیں کس ویلے اے زندگی دی شام ہو جانی ہے اوے پتہ نہیں سفر تو کر آنا نصیب ہونا کہ نہیں ہونا اوے پتہ نہیں کس ویلے اے جڑا سا اندر جا رہا وے ایک ساہیا سا باہر آ رہا وے اوے پتہ نہیں بار والا اندر جانا کہ نہیں جانا میرے ابیرا آقالا غلام قیندہ عبداللہ بیٹے میں چاند نصیحتاں تے وصیتاں کرنا چاہنا ہوں میرے ابیرا فرمایا پہلی گالے وے میرے ریاں 7 بہناں نے میریاں بیٹیاں نے عبداللہ اپنیاں بہناں دا خیال رکھے آجے اپنیاں بہناں نو روم نام دے آجے او نام دا حق بھی دینا اینانو اپنیاں بہناں دا خیال رکھنا تے دوجی گل عبداللہ چاند کردائے میرے سر تے میرے مرن تو بعد میرا کردہ ادا کر دیا جی میرے ابیرا جدوں گلہ کیتیاں نے آکھیا سونے آؤ میرے باپ دا جڑا کردہ زیادہ وے خجوراں تھوڑیاں نے آقا علیہ السلام آئے نے جو خجوراں پہیاں نے آقا چکر لام دیاں اور برکت والے میرے مصطفیٰ نے چکر لام دیاں اللہ نے خجوراں دے اندر برکت فرما دیتی ہے فرمایا بلا لے قرضے والیانو اور خجوراں لئی جاؤ تے قرضہ ادا ہو جاوے گا حضرت جابر حضرت عبداللہ فرمان دینے اور سارا قرضہ بھی اتر گیا وے خجوراں اونج دیاں اونجی موجود نے میرے ابیرا میرے آقا فرمان دینے اور مرن والے دا سب تو پہلا قرضہ ادا کیتا جاوے اور بیرا باپ ٹھور جاوے نا او دا قرضہ ادا کریا کر جس باپ نے اور ساری زندگی اپنی جوانی اور تیرے تھے لائیے جس باپ نے محنتاں مزدوریاں کر کے اور ساری زندگی تینوں پالے آوے او دے مرم تو بعد تھوڑا جیا کردہ ادا کر دیا کر اپنی ماں دا حق ادا کریا کر اپنی والدہ دا قرضہ ادا کر دیا کر اور دوسرا حق آقا فرمان دینے اور جڑا مرن والا بندہ ہوندہ بینا میرے ابیرا توجہ کرنا دارا اور مرن والے دا دوسرا حق سنے آنے فرمایا جڑا باپ مر گیا بے یا والدہ ٹور گئی او غریبہ نل تامن کر دی ہوندی ہوئے گی اے باپ اگر نیکی دے کام کردارے آوے میرے ابیرا مثال دے طور تے اللہ میرے بھائی دی محبت قبول فرمائے میرے وال بیکھے آجے اے باپ نیکے تے نیکی دے کمانو اگے چلام داوے اے نیک مشنو اگے چلام داوے اے باپ مذہب دے اندر تامن کر دے اے باپ غریبان تامن کر داوے اگر باپ یتیمان دا خیال رکھ داوے فرمایا میب دا دوسرا حق وے کہ باپ ٹھور جاوے اولادنو چاہی دا اپنے باپ دے نیک مشنو جاری رکھے رکن نام دے وے رکن نہ دے وے میرے ابیرا آج تے ایڈی وڈی بد نصیبی ہے میرے ابیرا باپ ٹھور گیا اپنا فیصلہ باپ دے علاقے اندر میرے ابیرا باپ ساری زندگی محنت کر کے ٹھور گیا وے اور جڑا بینک بیلنس ہے نا اللہ دی قسم چاند دن گزرے نے باپ دی میت نو چاند دناں تو بعد بیٹا بینک بیلنس کڈے آوے میرے ابیرا ٹھٹھرام دے اندر تے سیل میں اندر اپنی اولاد دی تربیت کریا کرنا فرمایا جڑا اپنے ماں باپ دے نیک مشنو جاری رکھ داوے اے بھی ماں باپ دا حق اے بھی مرن والے دا حق میرے ابیرا توجہ اگر باپ غریبان التامن کر دے انہاں دے مرم تو بعد تمہیں کریا کر اگر باپ یتیمان دا خیال رکھ دے انہاں دے مرن تو بعد تمہیں یتیمان دا خیال
رکھیا کر غریباں دی کفالت کریا کر تیسرا حق اے وے میرے پاک پیغمبر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم فرمان دینے باپ ٹور جاوے امی ٹور جاوے تیسرا حق اے وے اونا واسطے دعا کی تھی جاوے اونا واسطے دعا کرے اللہ میرے باپ نو معاف کر دے اللہ میری امی نو معاف کر دے ربنا غفر لی والی والی دیا ربنا غفر لی والی والی دیا اللہ میرے ماں باپ نو معاف کر دے اے نواستے دعا کریا کر اے دنیا دے کم اندر اتنا تو الجھ گیا میں کہ تیرے کول ٹائم نہیں اس ماں واسطے دعا کی تھی جاوے اور جس ماں نے ساری زندگی اے محبت دیا گوشت دے اندر پالے آوے اس ماں واسطے دعا کی تھی جاوے اور جنہیں اپنی جوانی تیرے تے بسر کر دیتی ہے اس باپ واسطے دعا کی تھی جاوے اور جنہیں محنت مزدوریاں کر کے تینوں زندگی دے اندر پالے آوے میرے ابیرا توجہ کرنا داراؤ اے لاکھ آن بہاراؤ بیچ گلشن تے مالی باغ دے وال مکھ پر تامنا نہیں آواز مارنی نہیں کسے ماں مانگو تے پت کہہ کے کسے سینے لامنا نہیں میرے ابیرا توجہ کرنا دراؤ حضرات آج کئی بندے عمر بڑی زیادہ ہو جاوے نا تے بیٹھیاں رون لگ جام دینے کوئی سوال کرن والا پوچھ دیتے کی ہو جاوے ہم دے بیٹھیاں آج جان والے ابو دی یاد آ گئی آج بیٹھیاں جان والی امی دی یاد آ گئی آقا علیہ الصلوۃ والسلام ناؤ میرے ابیرا میرے آقا ناؤ اپنے ماں باپ واسطے دعا کر دے میرے پیغمبر دے بارے سید آؤ امی عائشہ فرمان دیا نے ایک دن جگام دے پیر رب دے حبیب میرے گھر دے اندر نے میں سجے پاسے وکھے آوے آقا اپنے بستر تے موجود کوئی نہیں اپنے بستر تے موجود کوئی نہیں میں اپنی لونڈی نو آکھے آؤ اے نبی پاک علیہ السلام کتے نے پیچھے ٹر جاؤ آقا نظر نہیں آ رہے آمین آمدی لال نظر نہیں آ رہے اے نمدی لونڈی پیچھے جا رہی ہے تے میرے آقا اے بقیدہ قبرستان بقیدہ قبرستان اے مسلمانوں میرے نبی ہر ہفتے جایا کر دے تے جا کے دعا کریا کر دے اپنے پیاریاں واسطے اپنے ماں باپ واسطے دعا کر دے تے بقیدہ قبرستان سید امی عائشہ فرمان دیا نے نبی پاک علیہ السلام کنا وقت قبرام تے کھڑیاں ہو کے روئی جام دینے قبرام تے کھڑیاں ہو کے صحابہ واسطے دعا کر رہنے تے میرے نبی لبیاں دعاواں کر دیاں تے میرے نبی رویا کر دے میرے ابیراؤ دنیا داری دے اندر مگن ہون والے کدی اپنے پیاریاں نو یاد رکھیا کرنا دن رات یاراں دیاں محفلاں در بہن والے اپنے پیاریاں نو یاد رکھیا کرنا دوستاں تے یاراں در وقت گزارن والے اپنے مرن والے پیاریاں نو یاد رکھیا کر جی میں ساری رات اپنے یاراں تے بیلیاں نال بینا میں اینا یاراں نو لے کے کدی اپنے ماں باپ دیاں قبراں تے ٹر جایا کر تے آکھیا کر یارو تہاڈا ساڈا بڑا تعلق اے میری ماں دی قبر اے میرے باپ دی قبر یارو ساڈا پیار بڑا وے دعا کرو اللہ میرے باپ دے گناہاں نو معاف کر دے وے یاراں نو ٹائم دینا وے تے جان والے ماپیاں نو ٹائم کیوں نہیں دیندا تینوں انہاں دی محبت یاد نہیں ہوندی تینوں انہاں دا پیار یاد
یاد نہیں ہوندہ اے میرے بزرگ سفید داریاں والے بیٹھے نے میں اللہ دا واسطہ دے کے سوال پوچھنا چاہنا اور بزرگوں دسو کدی موئی امام دا پیار یاد نہیں آیا جان والے باب عمر جنی مرضی ہو جاوے اے پیارے ہم دا پیار یاد ہوندہ جے آندے نے حضرت جی کمیں دیاں گلہ کر دے جے اے موئی امی دا پیار تے ساری زندگی اندر یاد آیا کر داوے اے مجلس اندر کنے بیٹھے نے کسے نے اپنی مانوں اٹھا کے قبرستان دی زینت بنایا وے اس ماں تے مٹھیاں پائیاں نے جس ماں دا سونا چہرہ وے کے میرے ابیرہ جس مانوں وے کے زندگی دے غم ختم ہو جام دے سن جس باپ دیاں زیارتاں کر کے غم دے اندر کمیاں آ جام دیاں سن اونا نو میں آج قبرستان دے اندر دفن کرنا پہ آوے آقا علیہ السلام ایک دن دعا کر رہے نے اللہ میں اپنی ماں دی قبر تے جانا چاہنا ماں میرے آقا نو اجازتاں کوئی نہیں میرے پاک پیغمبر دعاواں کی تھیاں نے تے آقا اپنی والدہ دی قبر تے چلے جام دینے کئی بندے سوال پوچھ دینے مرن والا گلہ سن دے بالکل نہیں سن دا فرمایا لیکن تصور اندر تے محبت اندر قبر تے گلہ کرن اندر کوئی حرج نہیں تے میرے آقا علیہ السلام جگام دے پیر علیہ السلام نا اپنی والدہ دی قبر تے کھڑے نے آقا کنی دیر اپنی امی دی قبر تے روم دے رہے نے اے جس ماں نے سادی زندگی 9 مہینے تے نو ماں نے پیٹ اندر رکھیا اپنی پسند دے کھانے چھاڑ دیتے نے تیری نال محبت دے اظہار اے ماں نے سفر چھاڑ دیتے نے ایک ماں ہستی یہ دنیا دے اندر جڑی اپنی جام تو زیادہ اپنی اولاد نال پیار کر دیجے اپنی اولاد نال محبت کر دیجے اے ٹور جامن ہنام دیاں قبرام تے ہاتھ چوکے رویا کر اللہ ربنا اغفر لی والی والی دیا اللہ میرے ماں باپ نو بخش دے جنہ میرے سکول دیاں فیساں ادا کی تھیاں نے ربنا اغفر لی والی والی دیا اللہ جنہ میرے بچپن دے اندر چلنا سکھایا وے اللہ میرے ماں باپ نو معاف کر دے ربنا اغفر لی والی والی دیا اللہ جنہ میریاں تربیتاں کی تھیاں نے جنہ میں نو مدرسے پڑھایا میرے ماں باپ نو معاف کر دے ربنا اغفر لی والی والی دیا اللہ جنہ جوانی اندر میں نو اٹھن بیٹھن دا بال سکھایا اللہ میرے ماں باپ نو معاف کر دے اے دعا کریا کرنا جگام دے پیر علیہ السلام فرمان دینے اے جنتی جنت اندر جدوں ٹور جام دینے نا تے جنتیاں دے اللہ اے دراجات نو بلند کر دیندہ وے تے جنتی اللہ نو کہیں دن سونے اللہ اسام تے ہون نیکا مال کوئی نہیں کیتا فرمایا تیری اولاد جڑی ہے نا جڑی اولاد چھڑ کے آیا میں او پیچھے رو رو کے کہہ رہی ہے ربنا اغفر لی والی والی دیا اللہ میرے ماں باپ نو معاف کر دے اللہ میرے ماں باپ دے جنت اندر اللہ درجات نو بلند کر دے اونا دیاں دعاواں دی وجہ تو فرمایا سان توڑے جنت اندر درجات نو بلند کر دیتا وے میرے ابیرہ آقا فرمان دینے فرمایا میب دا تیسرا حقے وے کہ اونا واسطے دعا کی تھی جاوے تے آقا اپنی والدہ دی قبر تے کھڑے نے فابقا آقا روئی جا رہے نے اپنی امی دیاں جدائیاں میرے پاک پیغمبر دیاں اکھیاں برسیاں نے میرے ابیرہ اے محبتائیں ایسیاں نے اے پیاری ایسا وے اے شفقتائیں ایسیاں نے میرے ابیرہ اے بے ادبی جے مام دی کی تھی تے کچھ نہیں رحم نام تیرے پلے اے رب نے جنت رکھ دیتی ہے اے مام دیاں قدماں تھلے آقا علیہ السلام روئی جا رہے نے محبت سنے آجے اے عظمتاں کی سنا مام دیاں
عظمتاں کی سونا مام دیاں اے تار دن دیاں جے دعا مام دیاں اے تار دن دیاں جے دعا مام دیاں اور رو پے محمد مصطفیٰ رو پے محمد مصطفیٰ یاد جد آیاں جو دائیاں مام دیاں یاد جد آیاں جو دائیاں مام دیاں عظمتاں کی سونا مام دیاں اے تار دن دیاں جے دعا مام دیاں اے ماں ایک باغ بہشت دا بوٹا تے جس دیاں نے ٹھنڈیاں چھاوا اے دار دار تو تکے پین اونانو تے مر گیاں جناب دیاں ماما عظمتاں کی سونا مام دیاں اے لال پیارا جب تک گھر نہیں آمدہ لال پیارا جب تک گھر نہیں آمدہ رین بوے تے نگاہ مام دیاں اے سارے سو جام دینے تے ماں مسلح تے رو رہی ہے اللہ منو تو تک نیند نہیں آئے گی جدو تک میرے دل دا ٹکراؤ میرا بیٹا گھر نہیں آئے گا اللہ جتھے میرے لال دا پیر ہوئے اللہ اتھے ہی خیر ہوئے اے ماں مسلح تے بے کے رو رہی ہے اے رحم نبوے تے نگاہ مام دیاں اے گود مام دیئے در سگا پہلی اور جتھوں زندگی دا نصب العین بن دائے اے ماں ہوئے جے سیدہ فاطمہ ورگی تے پتر بھی امام حسین بن دے عظمتہ کی سونا مام دیاں اے تار دن دیاں جے دعا مام دیاں اے تار دن دیاں جے دعا مام دیاں میرے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم نبی پاک علیہ السلام نے فرمایا تیسرا حق ہے کہ ماں باپ واسطے لمبیاں دعاواں کی تھیاں جاون اور ماں باپ واسطے اللہ دے کولوں رویا جائے چوتھا حق نبی پاک علیہ السلام نے فرمایا اپنے ماں باپ واسطے صدقہ جاریہ بنیا جائے حضرات نبی پاک علیہ السلام فرمان دینے فرمایا اپنے ماں باپ واسطے نیک عمال کیتے جاون انہاں واسطے صدقہ جاریہ بنیا جائے یہ بھی حق کے ماں باپ دا پنجواں حق کے وے فرمایا اپنے ماں باپ جڑے توڑے ماں باپ انہاں دا کے تعلق رشتہ دار دے اندر اپنی خالہ دے نال ماں دی بہن نال باپ دے بھائی نال اپنے چاچے نال حسن سلوک کیتا جائے جویں توڑے ماں باپ انہاں دے اون دے نال خوش ہوندے سن فرمایا انہاں دا حق ماں باپ دے مرن تو بعد انہاں نال محبت کیتی جائے میرے آقا دا ایک غلام ہے جدا نام عمر کہو رضی اللہ تعالی عنہ توجہ کرنا ذرا عزیزان من میرے مسلمان میرا رب دے نبی جگ دے نبی کائنات دے امام محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم فرمان دینے فرمایا ماں باپ دے رشتے دارانال اے محبت کیتی جاوے انام دے نال حسن سلوک کیتا جاوے میرے ابیرہ ماں باپ دے رشتے دارانال میرے پاک پیغمبر علیہ السلام دا ایک غلام ہے حضرت عمر دا بیٹا ہے باپ بھی شیرے تے بیٹا بھی محبت والا بیٹا بھی جرت والا ایک دن سفر کر دیاں حضرت عبداللہ بن عمر دیاں نگاہاں پہیاں نے اے مسلمانوں ایک بزرگ بندہ
آ رہے آوے ایک بزرگ آ رہے آوے حضرت عبداللہ بن عمر دے غلام نال نے اے ساتھی نال نے تے عبداللہ نے ویکھے آؤ اے بزرگ بندہ چلدا ہویا آ رہے آوے میرے ابیرہ قریب آیا وے عبداللہ نے اپنی پگڑی نو اتارے آوے اس بزرگ دے سر تے رکھ دیم دینے اپنی سواری تو اترے نے اینا سواری تے اس بزرگ نو بٹھا دیتا وے تے ساتھی آم دینے سونے آؤ عبداللہ جی ایک ہی کیتا جے اے بزرگ عام جے بندہ وے اے توڑی شان بڑی ہے توڑا مقام بڑا وے حضرات عبداللہ بن عمر کہندے نے اے جڑا بندہ اے میرے ابو دا یار سی اے جڑا بندہ میرے ابو نال بڑا پیار کردہ سی اے مر جان والے اے جڑے ٹور جام دینے او نام دے یاراں نال بھی محبت کرنی ہے اولاد تے حق ماں باپ دے اے بڑیاں نال پیار کیتا جاوے اے چاچیاں نو شریکہ سمجھن والے آؤ اے اپنے ماموں دے پترانو شریکہ سمجھن والے آؤ اے نانا میرا ویر اے شریکہ نہیں دے اے تے خونی رشتے نے توڑے نال پیار کرن والے نے میرے آقا فرمان دے نے ماں باپ دے مرن تو بعد اے حق کے مرن والے دا او نام دے پیارے نال بھی پیار کیتا جاوے میرے ابیرہ آقا علیہ السلام دے سینے تے رب نے قرآن نازل فرمایا آکھے والذین او بعبادہم یقولون ربنا اغفر لنا والی اخواننا الذین سبقونا بالایمان فرمایا ایک گل یاد رکھے آجے اور جڑا اپنے ماں باپ دے نقش قدم تے چلے گا ایمان ماں باپ ورگا او نام دے بڑیاں نال پیار کرے گا فرمایا اے بھی بڑا حق ہے فرمایا ربنا انکا رؤوف الرحیم فرمایا انہاں نال پیار کیتا جاوے اے سمندری دیو باسیو میرے پیغمبر علیہ السلام ناو اکثر قبرستان اے مرن والے دا حق بھی ادا کریا کر دینے حضرت عثمان رضی اللہ تعالی عنہ فرمان دینے اے حیا والا عثمان میرے نبی دا دوہرا دماد عثمان فرمان دینے نبی پاک ایک دن قبرستان اندر گینے آقا دا ایک یار فوت ہویا وے تے میرے آقا دی قبر تے دعا کر دیتے ہم دینے استغفروا لی اخیکم اللہ انہوں معاف کر دے انہوں معاف کر دے حضرات اپنے پیارے واسطے دعا کریا کر میں پنجویں حق دا ذکر کر رہا ساؤں ایک دن ایسا آیا وے میرے نبی دی زندگی اندر بڑیاں بڑیاں بیویاں آئیاں نے آقا دی زندگی اندر بڑے بڑے محبت کرنے والے بڑے بڑے پیار کرنے والے آئے نے ایک دن امی عائشہ کا دے سامنے بیٹھیاں ہویاں نے تے آقا فرمان دینے عائشہ آج بیٹھیاں اور مرن والی میں نو خدیجہ دا پیار یاد آگیا وے خدیجہ ہوئے اور جنہیں اسلام دی خاطر سارا مال بھی قربان کر دیتا وے خدیجہ ہوئے اور جنہیں میرے نال محبت دیاں اور حق ادا کر دیتے نے سیدہ امی عائشہ کہندیاں نے سونیاں بڑیاں بڑیاں بیویاں تواڈی زندگی دے اندر آئیاں خدیجہ کر دے رہندے ہو تے آقا فرماندے نے عائشہ جڑی مرن والی میری بیوی خدیجہ سینا اے مسلمانوں بیوی نیک ہوئے تے وفادار ہوئے اے خامن دی عزت دا خیال رکھن والی ہوئے اپنا تن تے من اپنے خامن تو قربان کرن والی ہوئے تے او بیویاں پھلیاں نہیں جے کر دیاں میرے آقا فرماندے نے ایسا خدیجہ دیاں اے سب بیویاں دیاں محبتاں ایک طرف نے خدیجہ دا پیار ایک طرف ہے اے غار ہیرا دے وچوں جدوں میں باہر
لایا گھر وال آیا تے آکے میں آکھیا زمبلونی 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 میرے اوپر چادر پائی جاوے چادر پائی جاوے سیدہ پریشان ہو جاندیاں نے اللہ خیر کرے اور جتھے محمد دا پیر ہووی اتھے ہی خیر ہووی تے میرے آقا فرما دے نے ختیجہ مینو انج لگ دے جی میں ہن تیرا تے میرا نباہ نہیں ہوگے گا ختیجہ میرے جسم دے اندر کمنی شروع ہو گئی ہے ختیجہ انج لگ دے جی میں آخری کڑیاں نے تے سیدہ کائنات فرمان دیا نے امہات المومنین فرمان دیا نے سونیاں تسی یتیمان دے سر تے ہاتھ رکھن والے ہو غریبان دا غم اپنے دل تے لان والے ہو وہ نبیوں میں رحمت لقب پانے والا مراد غریبوں کی بھر لانے والا وہ اپنے پرائے کا غم کھانے والا مصیبت میں لوگوں کے کام آنے والا آکھیا سونے آؤ رب توڑے ورگے بندیانوں کدے بھی ضائع نہیں جے کردہ تے سیدہ کائنات فوت ہویاں نے تے میرے آقا علیہ السلام ناؤ میرے عبیرہ ایک بکری دا زیواؤ بچہ زیبا کی تاوے تے میرے نبی نے ایک گوشت دا ٹکرا ایک سائڑ تے رکھ لے آوے تے سیدہ کائنات امی عائشہ فرمان دیا نے سونیا اے گوشت کی دے واسطے رکھ لے آجے فرمایا اے مرن والے دا حق ایوے کہ او دے پیارے امنال بھی پیار کیتا جاوے اے گوشت دا ٹکراؤ میری ختیجہ دیاں سہیلیاں نو کل دے آجے اے میریاں ختیجہ دیاں اور جڑیاں محبت کرن والیاں سن اے مسلمانوں جمعے دا ٹائم مک گیا وے میں اللہ دا واسطہ دیکھے آنا تو بڑا مصروف ہے بزنس اندر تو بڑا مصروف ہے اپنی کھیتیاں باریاں اندر تو بڑا مصروف ہے اپنی زندگی اندر اے کدی ٹائم کڑ کے قبرستان نام دے چکر لایا کرنا اپنی بہنانوں لے جایا کر قبرستان اندر اے عورتاں دا قبرستان جانا منع نہیں دے اے کدی کدی سیدہ امی عائشہ اپنے ویر عبدالرحمن دی قبر تے جایا کر دیاں سن اپنے ماں باپ دیاں قبراں تے اپنیاں بیٹیاں نو لے جایا کر اپنے بیٹیاں نو لے جایا کرنا انہاں نو عادتاں پائیں گا مر جائیں گا اے بھی اپنے ماں باپ اے بھی تیری قبر تے آکھے دعا کرنگے کدی اپنیاں معصوم بچیاں نو لے جایا کر اپنے بیٹیاں نو لے جا کے نا تے آکھیا کر بیٹا اے اماں دی قبرے تے اے بابے دی قبرے ایتھے کھڑے ہو کے دعا کرو نا اللہ میرے ماں باپ دی آخری منزلوں آسان کر دے وے اے میرے ماں باپ دیاں آخری حداں اللہ آسان کر دے وے پہلا حق کے قرض ادا کرنا دوسرا حق کے ماں باپ دے مشنوں نیک مشنوں جاری رکھنا اے با مدرسے نال تعاون کر دے مرن تو بعد اے مشن خالی نہ رحم دیا کر تعاون کریا کرنا اور تیسرا حق اے نواستے دعا کرنی اپنی زندگی اندر تو مر جائیں گا تیرے واسطے بھی تیری اولاد دعا کرے گی اور چوتھا حق صدقہ جاریہ بننا اور پنجواں حق اے نام دے پیارے امنال بھی پیار کریا کر اے نام دے محبت کرنا والے آنال اے ہتھی دفن جنانوں کریے تے لتھیے آسو نام دی اے بچھڑ کے آم دی یاد ہمیشہ تے پل پل یاد دلام دی اور لوگوں ایک دن اے موقع ساڑھے تے بھی آن والا ہے اے کڑیاں ساڑھے تے بھی آن والیاں نے آج اپنے بڑیاں واسطے صدقہ جاریہ بنا گے انہاں دے دل دیاں تمنا انہاں دے مرن تو بعد پوریاں کران گے انہاں واسطے دعاواں کران
گے ساڈی اولاد بھی ساڈے واسطے التجاواں کرے گی اور ساڈے بھی حق پورے کرے گی۔ آقا فرماندے نے مرن والا مر جاوے 40 بندے جڑے او دے جنازے اندر شامل ہو جاون توحید پرست ہون اللہ دے نال شرک کرن والے نہ ہون اللہ مرن والے دے سارے گناہاں نو معاف کر کے اللہ جنت دا حقدار بنا دیندا وے۔ کئی بندے اپنے ماں باپ دیاں میتاں تے کھڑے ہو کے قرض من لیندے نے لیکن ادا نہیں کر دے۔ ویرا جنہ ساریاں جوانیاں زندگیاں تیرے اوپر بسر کر دیتیاں لٹا دیتیاں چند پیسیاں لیٹ نہ کریا کر ماں باپ دا قرضہ ادا کریا کر اور اپنے ماں باپ دیاں قبراں تے جا کے دعا کریا کر۔ اللہ کے دعا ہے اللہ اس مجلس اندر جنہاں دے والدین چلے گے اللہ انہاں دے حقوق ادا کرم دی توفیق عطا فرمائے۔ زندہ رہیے اسلام تے اللہ ساڈا خاتمہ ایمان تے فرما دے وے۔ یہ 2 دن کی زندگی ہے اتنا اچھل اچھل کے نہ چل یہ راستہ ہے آنے جانے کا ذرا سوچ سمجھ کے چل اپنے کل دی تیاری کر۔ اللہ کے دعا ہے اللہ اگلی ساڑی لمبی زندگی ہے اللہ اے مختصر زندگی ہے اپنی اگلی زندگی دی تیاری کرم دی اللہ توفیق عطا فرمائے۔ آخر دعوانا ان الحمدللہ رب العالمین۔